اللہ نے میں قیامت تک رات پا دیا من الہ کیڑا الہ ہے کیڑا دنیا دا باب ہے کیڑا دنیا دا تھوڑا پیر ہے جیڑا غوث ہے کیڑا تھوڑا لجپال غریب نواز ہے کیڑا حاجت روا کیڑا غوث اعظم ہے میں قیامت تک دن چار رات پا دیا انہاں نو کہو میری رات نو دن ہی بنا دین اگر میں قیامت تک دن چار دیا کوئی رات نہیں پا سکتا اگر میں رات پا دیا کوئی دن اس واسطے اللہ نے دنوں نو راتاں نو دناں چ شامل کرنے والا کون ہے ایک اور مقام تے بھی اللہ نے فرمایا قل ارائیتم ان اخذ اللہ ادھر میرے ال توجہ کریا جے میرے وال گوڈے چھڑ دیا کرو قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ نے میں تیریاں کناں دی سنائی سلب کر لواں اکھاں دی بینائی کھو لواں تیرے دل دی دھڑکن نو بند کر دیاں من الہ کیڑا الہ ہے جیڑی کناں دی سنائی میں کھوئی ہے تینو واپس ہی کرا دوے اکھاں دی بینائی واپس کرا دوے جیڑی میں دل دی دھڑکن نو بند کر دیتا ہے دنیا دے سارے ڈاکٹر جڑے جننے بھی ڈاکٹر نے کٹھے کر لے جڑے دلاں دے اسپیشلسٹ نے حکیم کٹھے کر لے دیوتے کٹھے کر لے اپنے بزرگ کٹھے کر لے اللہ نے جیڑی دھڑکن نو میں بند کر دیتا ہے نو چالو ہی کر دے کو سمجھ آ رہی جی کوئی نہ وہ بولو دے صحیح یار کی ہوئے کون ہے پھر دلاں نو چالو کرنا لا حضرت زنیرہ دیاں اکھاں دے اندر نا ابو جال نے گرم سلائیاں پھیر دی پھیر کے آندہ ہے چیخ ماری تو ہاں میری دنیا نے ارکی تھی اللہ تھوڑی آخرت نے ارکا دے نال ابو جال آندہ میرے لات منات عزا حبل نے تیری آنکھاں دی بنائی کھولائی ہے تو انہوں کیسو واپس کرائے ہون جدے نعرے مارنی ہے تے بی بی زنیران دیا نے اللہ اگے بنائی نہ مل دی اے دے تو وڈی سعادت دی گل کی ہے کہ اللہ تیری توحید دی وجہ تو اکھاں ٹر گئیاں لیکن ہن منو بنائی چاہی تھی ہے اگر تو نہ دیتی تے تیری توحید تے قیامت تک آنچ آ جائے گی اللہ تیری اکائی تے تنہائی تے وحدانیت تے آنچ آ جائے گی فرمایا اللہ منو بنائی چاہے فرمایا زنیرہ صبح دا سورج بعد چرے گا میں اکھاں دی بنائی پہلے دے دیا گا کون دین والا بولو پھر بولو یہ ساریاں گلاں قرآن دسدا ہے اللہ اندے نے مینوں چھڈ کے جنہاں دے نام دیاں نظروں نیازاں دیندے ہو مینوں چھڈ کے جنہاں دے نام دے بکرے چھترے دیندے ہو مینوں چھڈ کے جنہاں دے نام دے قبراں دے اوتے اچھاڑے چاڑنا ہے تے چڑھاوے چاڑنا ہے اللہ فرماندے نے ما یملکون من قطمیر اے تے کھجور دی گٹک دے اندر پتلا جہا دھاگا ہے تے گٹک دے اوتے ایک پتلا جہا چھلکا ہے اس دھاگے تے چھلکے دے وی مالک نہیں تے اللہ فرماندے نے میرے بھائی اے جڑے قبراں والے نے لا یسمعوا دعاءکم اے تھوڑیاں پکاراں نہیں جے سن دے اگر سن لین تے قیامت تک جواب نہیں دے سکدے یکفرون بشرککم جن بابے نے حضرت علی حجویری بلے شاہ بابا فرید جن بھی بابے نے قیامت دا دن ہوئے گا اللہ انہاں نو اپنی عدالت چ بلان گے اللہ کہن گے تساں آکھیا سی ساڈیاں قبراں تے اچھاڑے چاڑے آجے ساڈیاں قبراں تے بکرے تے چھترے دے آجے ساڈیاں قبراں دے اوتے عرس تے میلے کرایا جے ساڈیاں قبراں دے اوتے مانجے پھیرے آجے ساڈیاں قبراں تے لون چاڑے آجے ساڈیاں قبراں دے اوتے عرس تے میلے کرایا جے فرمایا قرآن آندا یکفرون بشرککم اے تیرے شرک تو انکار کر دیں گے اللہ اللہ تے بولو پوری دنیا دا بادشاہ کون ہے اسی فقیراں اللہ یا ایوہ الناس اے الناس دے اندر نبی بھی نے ولی بھی نے بڑے بڑے غوث بھی نے ابدال بھی نے کتب بھی نے پیر بھی نے گدی نشین بھی نے اور میرے بھائی علماء بھی نے بلغاء بھی نے انبیاء بھی نے الناس ہے دنیا دے لوگو انتم الفقراء الاللہ تسی فقیر ہو اللہ
وہ بولیا جے تسی فقیر ہو اللہ غنی ہے. یہی میرا خلیل تما پیا پاندا ہے. حضرت خلیل الرحمان علیہ السلام کہندے نے ابا جی جڑے سندے نہیں جڑے ویندے نہیں جڑے تھانوں دے سکدے نہیں ابا جی انہاں نوں مشکل کشا کیوں مندے ہو. یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا فتبعنی اہدی کا صراطا سویا. ابا جی جیڑا علم نبوت اللہ نے مینوں دتا ہے وہ تھانوں نہیں دتا. فتبعنی ابا جی میری گل من لو میرے آنکھیں لگ جاؤ. فتبعنی میرے پیچھے لگ جاؤ اے سیدھا رستہ جے. ابا جی جدھر تسی ٹرے ہو او صراط الجحیم جے تے جیڑا رستہ تھانوں تھوڑا بیٹا خلیل دسدا ہے صراط مستقیم جے. یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن سویا. فرمایا شیطان دی عبادت نہ کرو شیطان دے پیچھے نہ لگو اے شیطان رحمان دا بھی دشمن ہے ابا جی تھوڑا بھی دشمن ہے. یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ابا جی مینوں ڈر لگدا ہے قیامت نوں تھانوں عذاب ہوئے گا. ہائے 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 کتاب التفسیر صحیح البخاری اٹھا لے. حضرت ابراہیم آندے نے اللہ میں جنت چ جاواں گا میرا پیو جہنم چ جائے گا. تے لوکی کی کہن گے ابراہیم دا باپ جڑا جہنم چ جا رہے ہیں. اللہ میرے کولو برداشت نے فرمایا میرے خلیل تیری عقیدت پر حق ہے پر میری عدالت چ مول عقیدت دا نہیں عقیدے دا. مول کا دا اچھی بولو عقیدے دا مول ہے. پاویں تیرا باپ ہے پر تو میرا ہے مشرک ہے تیرے فرمان تا منکر ہے. میں قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم چ سٹ دیاں گا پتہ تینوں بھی نہیں لگا. اللہ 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 حق اللہ. تے ہن باپ اگوں کی آندا ہے ساریاں گلاں سن کے نا ابا جی تھانوں عذاب ہوئے گا تسی شیطان نو اپنا دوست بنا لیا ہے. ابا جی دے آکھے نہ لگو. تے ہن اگوں مشرک کی آندا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم. ابا جی ابا جی ابا جی ابا جی کہہ رہے نے خلیل. تے باپ کی آندا ہے گل سن لے دھیان نہ ابراہیم اے میرے علاوہ دی تو توہین کرن تو باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا. اللہ لا لا علم تنتہی لا ارجمنک وہجرنی ملیا. میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا. لاہوریو میرے خلیل نے اچھی نہیں بولے میرے خلیل نے باپ نہ بدتمیزی نہیں کی تھی. نوجوانا تو نکی نکی گل تے باپ اگے بکواس کرنا ہے تے باپ نو اکھاں کڈ کڈ کے پینا ہے. ظالما باپ نہ اچھی بولنا بھی باپ دی بے ادبی ہے. باپ نہ اکھ چکھ پا کے گل کرنا بے ادبی ہے. باپ دے سامنے آ کر کے بات کرنا بے ادبی ہے. جڑا ماں باپ دا گستاخ ہے وہ دنیا چ بھی کامیاب نہیں تے آخرت چ بھی کامیاب نہیں. اینا کوڑا جواب سن کے حق تے ہون تے باوجود بھی خلیل کی آندے نے قال سلام علیک. لکھاں من سونا ہوئے تے خلیل دی ایک ایک گل لکھ کے لے جا تے حق ادا نہیں ہوئی. آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا. ابا جی سلامتی ہوئے تے تھوڑے واسطے تھوڑا بیٹا خلیل بخشش ہی منگے گا. اور میں تے پڑھ رہا سا اگر باپ نے کہا نا پتر اے بتاں دا ٹوکرا چک تے جا کے ویچیا بتاں دا ٹوکرا چک لے تے جا کے بت ویچیا. ہن ابراہیم تے نبی ہے تے معاہد ہے لیکن باپ اگے انکار نہیں کیتا. بوترا ٹوکرا جڑا بتاں دا سر تے چک لیا تے ایک بت دی لت نو رسا پا لیا. رسی پا کے نا انہوں کسیڑ دے جا رہے نے تے نال آندے نے گلی گلی ہوکا دیوے ابراہیم ربانا. اوے لے لو ٹھا کر جس جہنم جانا.
باپ دا انکار نہیں کیتا. کوئی بت راج سٹے, کوئی سجے کھٹے, کوئی کھبے, ٹوکرا ویلا کر کے پیو نو پھڑا دیتا, ابا جی ویچ آیا. لیکن باپ اگے انکار نہیں کیتا. اللہ اللہ ہن باپ نو واز کر لئیے. ایک وقت وہ بھی آیا پارا 17واں نکل آیا. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں. ایتھے کی آن کے آندے نے قرآن جے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ التي انتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبين. کہو سبحان اللہ. قرآن سن کے سبحان اللہ کیا کرو. لوکی تے قوالیاں دے سبحان اللہ کی جاندے نے. اللہ اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام آندے نے اپنے باپ تے قوم نو کٹھے ہی آندے نے ہاذہی تماثیل اللتی. اے تمثیل دی جمع تماثیل. اے جڑے بت تہاں ابا جی گھڑ کڑ کے رکھے نے, اپنے کھانا گھڑ کڑ کے تراش تراش کے رکھے نے. انتم لہا عاکفون, جنہ دے اتے تسی مجاور بن کے بیٹھے ہو. عاکفون اتقاف وچ ہوئے نا, وانتم عاکفون فی المساجد. ایک جگہ تے بہن نو اتقاف کیا جاندا ہے. ہن مجور جیڑا ہے او وی قبر تے ایک جگہ تے ہی پیندا ہے. قبراں دے مجور نہیں ویکھے. آقا فرماندے نے کسے قبر تے مجور بن کے بین نالو افضل ہے تو کولیاں دے اتے بینا گوارا کر لے, لیکن کسے قبر تے مجاور بن کے نہ بے. جنہ شرک ہے نہ مجوراں دی وجہ تو ہے. ایک ایک مجور دو دو دیگا چاول کھاندا ہے, ایک ایک مجور, کیونکہ مشرک کنا ہی کھاندا ہے. مشرک دیاں 7 اندراں ہوندیاں نے کھان والیاں تے مواحد دی کوئی ہوندی. وہ بولدے نہیں. مواحد جدوں سماما آیا گرفتار کر ہو کے تے 21 روٹیاں تے 3 گرویاں دودھ پیندا سی ایک دن چ. تے صحابہ کہن لگے مر گئے اینی خوراک. جدوں پھر کلمہ پڑھیا ادو ایک ہی روٹی کھادی. ادو ایک ہی. اللہ رسول کتھے 7 کتھے 1 کتھے 21 کتھے 18 ود گئیاں. فرمایا مشرک سبعۃ اموائن, مشرک 7 اندراں چ کھاندا ہے تے موحد اکو چی کھاندا ہے. اج جنے مشرک نے درباراں تے بیٹھے انہاں نوں کہے کام تے لاؤ نہیں تے گٹر صاف کراؤ. انہاں مجوراں دے کولوں کوئی کسے نو نماز دا نہیں پتا تے نہ کسے نو کلمہ ہی آوندا ہے تے نہ کسے نو دین دا پتا تے نہ پیغمبر دی شریعت دا پتا ہے. کوئی پورے کپڑے لا کے ہی بیٹھا آندا ہے تے ننگیا رہن چ وی راز ہے. یہ راز ہے. راز تے ہن جڑا ہے سی چھپیا سی وہ تے سارا کچھ اگاں ہو گیا ہے, عیاں ہو گیا ہے. اللہ اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام آندے نے جیڑے تسی اعتکاف کرن واسطے بیٹھے ہو, جنہ تے تسی اپنا مجاور بن کے بیٹھے ہو, یہ تسی کیوں کر دے ہو؟ تے اگوں پتہ قوم کی آندی ہے. قوم آندی ہے قالو وجدنا آباءنا لہا عابدین. او ساڈے وڈیرے خلیل انہاں دے مجور رہے نے, انہاں دے عبادت گزار رہے نے. کیویں کہے نو آکھو نا ختم کیوں دعانا ہے چال یا جی ساڈے وڈیرے کردے نے ایں وڈیاں دا دین چھڑ دئیے. آندے نے کہ نہیں وہ بولو تے صحیح. آندے نے نا بھی ساڈے وڈیرے. ہن تیرے وڈیرے قیامت نو کھوج جان گے جہنم تے تو ہی نال ہی. دین وڈیرے دی بات دا نا نہیں. دین او ہے جڑا آسمان تو جبریل محمد دے قلب اطہر تے لے کے نازل ہویا. کسے مولوی دی ادا دا نا, کسے پیر دی ادا دا نا. دین نہیں. دین جو پیغمبر دی زبان نبوت چو نکلے تے نبی دے قلب اطہر تے نازل ہویا تے جدے تے مور نبی نے ثبت کر دیتی ہے, لگا دیتی ہے, وہ دین ہے. باقی سب ندین ہے. اللہ اللہ. ہن قوم آندی ہے ساڈے وڈیرے ایک کام کر دے رہے نے,
असां ते ही करना है। ते हुण हजरत इब्राहिम की आंदे ने, फरमांदे ने काला लकद कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। ऐ मेरी कौमे तुहाडे वडेरे भी खुली गुमराही च सन। वो कदों हदायत ते सन, वो भी खुली गुमराही दे अंदर सन। ते कौम आंदी है कालू अजेतना, हाय कुरान में तेरे तो लखा जाना होन ते के करके वार दिया ते अल्लाह मौत आए ते कुरान पढ़ दे ही आए। ऊंची कह दियो आमीन। कालू अजेतना, कुरान तू इना मिठा इना शायद दा ड्रम भी मिठा नहीं। कालू अजेतना बिल हक अम अंत मिनल्लाइबीन। कल जे तू पैदा होया ते अज सानू हक हक पिया दसना ते हक लैके आ गया अल्लाह अल्लाह। ते हजरत इब्राहिम आंदे ने नहीं नहीं कौमे काला बर रब्बुकुम रब्बुस समावाति वल अर्जिल लजी फतरहुन्ना व अना अला ज़ालिकुम मिनश शाहिदीन। मेरी कौमे गल ए नहीं मेरा ते तुहाडा रब होए जिन्हें जमीना ते आसमाना नू पैदा कीता है। ते रब किनू आंदे हो? जेड़ा पूरी कायनात नू पैदा करने वाला है। आओ ना कुरान दा एक और मुकाम सुन लो ते नाल ही मसला होर वाज़े हो जाए। अल्लाह फरमाते ने अम्मन खलक़स समावाति वल अर्ज़ा व अनज़ल लकुम मिनस समाई माअन फअंबतना बिही हदाइका ज़ाता बहजतिन मा कान लकुम अन तुंबितू शजरहा इलाहुम्मा अल्लाह बल हुम कौमुन यादलून। कुरान जे अम्मन जालल अर्ज़ा करारं वजाला खिलालहा अनहारं वजाला लहा रवासिया वजाला बैनल बहरैन हाजिज़ा इलाहुम्मा अल्लाह बल अक्सरुहुम ला यअलमून। कहो सुभान अल्लाह। अब पूरी कायनात के अंदर जमीन आसमाना नू पैदा करने वाला कौन है? बोलिया जे आसमान तो मीह पान वाला कौन है? मीह पान तो बाद बागात ते बगीचे उगान वाला कौन है? वेला जमीन च दरख्तां दे किले ठोकन वाला कौन है? तुम भी तू शजरा इलाहुम्मा अल्लाह। अल्लाह दे ने ये सारे काम करन के अंदर होर भी इलाह है। ते पूरी कायनात दा इलाह एक ही है, दो नहीं। जे दो इलाह हुंदे ना, एक इलाह ने कहना सी मैं बच्चा चिट्टा पैदा करना है, दूजे कहना सी मैं काला पैदा करना है, एक ने कहना सी मैं कुड़ी बनानी है, दूजे कहना सी मैं मुंडा बनाना है, एक ने कहना सी मैं धुप लानी है, दूजे कहना सी मैं मीह पाना है, एक ने कहना सी मैं हवा चलानी है, दूजे ने कहना नहीं चलानी सी। ए इलावा जी रौला रहिंदा तू जमणो ही रह जांदा। इलाह किन्ने ने? ओ बोलो ते सही, किन्ने इलाह ने? आ वेख लै दरख्तां। एक ना मेरे उस्ताद गुजरे ने प्रोफैसर हाजी अकरम नसीम जज्जा साहब, अल्लाह उन्हां दी कबर नू जन्नत दा बगीचा बन जाए। फिर कह दिओ अल्लाह जिथे ओ मर्दे मुजाहिद लेटे आ ओदी कबर नू अपने नूर ना मुनव्वर फरमा।